السلام علیکم ناظرین، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی حیرت انگیز اور دلچسپ اور بڑی ہی کلاسیکل قسم دی معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور انہاں پاکستانی ایکٹراں دا ذکر کراں گا جنہاں نے انڈین فلماں چ کم کیتا اور کم کرن توں بعد انہاں نے توبہ کیتی کہ دوبارہ اوہ انڈین فلم وچ کم نہیں کرن گے۔ انہاں نے توبہ کیوں کیتی، ایہدی تفصیل میں تہانوں دسدا۔ لیکن اگر تسی میرے چینل تے نویں ہو تے مہربانی فرما کے میرے چینل نوں سبسکرائب کرو اور گھنٹی نوں ضرور دبا دیا کرو تاکہ میری ہر نویں آن والی ویڈیو سب توں پہلے تہانوں مل سکے۔ ندیم نے 1986 دے وچ انڈین فلم گہری چوٹ وچ کم کیتا سی۔ اور اس فلم دے جیہڑے ہیرو سن، اوہ راج ببر سن۔ اور ندیم نے اس فلم دے اندر ولن ٹائپ کم کیتا سی، جیہڑا اغواکار ہوندا ہے اور اس دا نام ٹونی ہوندا ہے۔ اس فلم توں بعد ندیم نے کسی وی انڈین فلم وچ کم نہیں کیتا۔ میرا خیال ہے انہاں نوں کم پسند نہیں آیا ہونا یا انہاں دا کم، انہاں دے معیار دے مطابق انہاں نوں کم نہیں ملیا ہوئے گا۔ سلمیٰ آغا پاکستانی ایکٹریس سن، جنہاں نے 1982 چ فلم نکاح توں اپنے کیریئر دا آغاز کیتا۔ انڈیا دی فلم سی نکاح، جیہڑی اس دور وچ بڑی سپر ہٹ رہی اور اس فلم دے ہیرو وی راج ببر سن۔ فلم نکاح توں بعد سلمیٰ آغا نے بہت ساری انڈین فلماں چ کم کیتا، لیکن کامیابی حاصل نہ ہو سکی۔ نکاح فلم دے اندر گانے وی گائے سن، ایز اے سنگر وی انہاں نے کم کیتا سی، پر اوہ مطلوبہ کامیابی حاصل نہ کر سکے۔ جاوید شیخ نے ہی سن 2000 وچ فلم جنت اور 2007 وچ اوم شانتی اوم وچ معاون اداکار دے طور تے کم کیتا، لیکن اوہ وی انڈین فلماں وچ کامیاب نہ ہو سکے اور اس توں بعد انہاں نے کسی وی انڈین فلم وچ کم نہیں کیتا۔ 27 مارچ 1999 چ انڈیا چ اک فلم بنی کلرک، کلرک دے اندر اداکار زیبا اور محمد علی نے کم کیتا سی۔ اس فلم دے رائٹر، ڈائریکٹر، پروڈیوسر منوج کمار صاحب سن اور منوج کمار صاحب محمد علی دے بڑے گہرے اور بڑے اچھے دوست ہن۔ منوج کمار دے اصرار اتے محمد علی نے فلم کلرک وچ کم کیتا، لیکن بڑے افسوس دا مقام ہے، جدوں ایہہ فلم ریلیز ہوئی تے محمد علی تے زیبا دا بہت سارا کم وچوں کٹیا جا چکا سی، بہت سارا کم انہاں دا غائب سی۔ اور میرا خیال ہے کہ انڈین ایکٹراں دا ایہہ تعصب ہے کہ جدوں انہاں نے ویکھیا کہ محمد علی اور زیبا پوری فلم تے چھا گئے، انہاں دا جیہڑا کم سی، انہاں نوں کٹ دتا۔ اور جدوں ایہہ فلم ریلیز ہوئی تے انہاں دا بہت سارا جیہڑا کم اوہ کٹیا جا چکیا سی۔ اور میرا خیال ہے اس حرکت توں بعد محمد علی نے اور زیبا نے کسی وی انڈین فلم وچ کم کرنے توں توبہ کر لتی۔ اک ہور پاکستانی اداکار طلعت حسین نے 1979 چ بنن والی فلم سوتن کی بیٹی۔ طلعت حسین نے 1989 وچ سوتن دی بیٹی جیہڑی انڈین فلم سی، اوہدے وچ انہاں نے وکیل دا کردار ادا کیتا اور اس فلم توں بعد انہاں نے کسی وی انڈین فلم وچ کم کرن توں توبہ کر لتی۔ اس توں بعد زیبا بختیار نے انڈین فلم حنا دے وچ کم کیتا۔ ایہہ فلم انڈیا دے وچ سپر ہٹ رہی اور حنا توں بعد زیبا بختیار نے بہت ساریاں انڈین فلماں چ کم کیتا، لیکن اوہ کامیاب نہیں ہو سکی۔ محسن حسن خان، پاکستانی کرکٹر۔ محسن حسن خان نے بہت ساری انڈین فلماں چ کم کیتا ہے، بطور ہیرو کم کیتا ہے اور انہاں نے جیہڑا اپنے کیریئر دا آغاز ہے، اوہ فلم بٹوارہ توں کیتا سی۔ اور اس توں علاوہ انہاں نے اک انڈین ایکٹریس سی رینا رائے، اوہدے نال شادی وی کیتی سی، لیکن اوہ شادی کامیاب نہیں ہو سکی۔ محسن خان نے بہت ساریاں انڈین فلماں چ کم کیتا ہے، لیکن اوہ کوئی خاص کامیابی حاصل نہ کر سکے یا تعصب دی وجہ توں انہاں نوں اچھا کم نہیں دتا گیا۔ اس توں بعد انہاں نے کسے وی انڈین فلم وچ کم نہیں کیتا۔ پاکستانی ایکٹر سلمان شاد نے 2006 وچ کابل ایکسپریس دے اندر انہاں نے کم کیتا۔ اس توں بعد عشقیہ اور ڈیڑھ عشقیہ چ وی انہاں نے کم کیتا۔ اس توں بعد کسے انڈین فلم وچ اوہ نظر نہیں آئے۔ ہمایوں سعید نے 2009 چ جشن فلم دے اندر ولن دا کم کیتا اور جشن انہاں دی پہلی اور آخری انڈین فلم ثابت ہوئی۔ میرا خیال ہے انہاں دا وی بہت سارا کم جیہڑا نا کٹ دتا گیا ہونا وے، میرا اپنا خیال ہے۔ 20 مئی 2005 وچ میراں نے انڈین فلم نظر دے اندر کم کیتا، لیکن اس فلم دے فلاپ ہون توں بعد میراں نے کسے ہور فلم وچ کم نہیں کیتا۔ ماہر حسن پاکستانی ایکٹر نے 2002 چ فلم دیوالی دے اندر کم کیتا، لیکن اوہ فلم ناکام ہو گئی۔ اس توں علاوہ وی انہاں نے مختلف انڈین زبان وچ بنن والی فلماں وچ کم کیتا، لیکن اوہ کامیاب نہ ہو سکی۔ 2004 وچ معمر رانا نے فلم دوبارہ چ کم کیتا، لیکن اوہ فلم کامیاب نہ ہو سکی اور معمر رانا وی کامیاب نہ ہو سکے۔ فواد خان نے سن 2000 وچ فلم خوبصورت توں اپنے، فواد خان نے سن 2000 وچ خوبصورت فلم توں اپنے کیریئر دا آغاز کیتا، لیکن اوہ انڈیا دے وچ کامیاب نہ ہو سکے۔ صبا قمر نے 2017 چ بیوی تو ماتا رانی چ کم کیتا۔ اس فلم وچ اوہدے ہیرو عرفان خان سن۔ اور ناظرین، انہاں بہت سارے ایکٹراں نے انڈیا چ کم کیتا ہے، لیکن اک اک یا دو دو فلم کرن توں بعد انہاں نے انڈین فلم وچ کم کرن توں توبہ کر لتی ہے۔ اور ناظرین، اگر تہانوں ایہہ میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔